کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں خط لکھ لکھ سانوں کیتا مجبور روضہ رسول کولوں ہوئے اسی دور خط لکھ لکھ سانوں کیتا مجبور روضہ رسول کولوں ہوئے اسی دور نانے دا مدینہ چھوڑوایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں مجھتے کا سوچ میں نواسا کا رسول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا ہے تیرے دا جانی نالے بیٹا کا بطول دا تو خانو الہاد بھی نہ آیا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں دلوں میں بلاوا کیویں مسلم ویر نو سپا کیتا تسی میرے بھیجے کوئی سفیر نو خون وچ کیویں میں گلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں کیتا اقرار کیوں بلایا کوفیوں کیتا ساتھ ظلم کمایا کوفیوں حضرت حسین رضی اللہ عنہ کو خود پہ تابعین نہ بے ایمان پہ کوئی اثر نہیں ہویا انہاں قملے شروع کر دیتے نے میرے پیغمبر دے حسین دا بیٹا جوان بیٹا جنہ دا نام ابو بکر تے معروف علی اکبر کر دیتا گیا علی کر کے جامع شہادت نوش کر گئے خیمے تے دروازے تے کے لاشا پہ آئے تھوڑی دیر گزری نہ حضرت حسن دا بیٹا جنہ دا نام قاسم جوانی عالم انہاں نوں بھی شہید کر دیتے حضرت حسین رضی اللہ عنہ نے بھتیجے قاسم دا لاشا اٹھائے اینڈ پتر ابو بکر دے نال لے آ کے لٹا دیتے خیمے تک خبر پہنچی نو روڑ دیاں آوازاں لگ گئیاں اور جس ماں دا جوان بیٹا ٹر گئے او ماں اللہ دی قسم دلوں ہاتھ جم دیے جس برا جس بہن دا جوان ویر ٹر گئے او بہناں دے دل ٹٹ جاندے نے حضرت حسین آپ بھی زخمی نے مینوں دسنا پتراں دی شہادت زخم کنوں نہیں لگدا کنوں تکلیف نہیں ہوندی بھتیجا شہید ہو جائے کدا دل نہیں دکھدا حضرت حسین آپ بھی زخمی نے ایک ناقل بیت نو کہندے نے صبرن یا اغلبیتی صبرن یا ابن امومتی میرے گھر والے صبر کرو میرے چچیاں دی اولاد صبر کرو اللہ کو وقت مختصر بات کرو حضرت حسین رضی اللہ عنہ نے کر کے ننے علی اصغر نو پکڑے لوکاں دے سامنے پیش کیتا او مانو تہاڈا میرے نال کوئی جھگڑا ہوئے گا تہاڈی میرے نال کوئی لڑائی ہوئے گی اس معصوم دا کی قصور ہے حضرت حسین رضی اللہ عنہ فرماتے تے واسطے پانی تے چھڈو انہاں بے ایماناں پانی دین دے بجائے ایک بدبخت نے تیر مارے ننے علی اصغر جنہاں دا نام عمر سی انہاں دے گلے تے گرا کے لگی ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ پریشان ہو جاندے نے علی اصغر دے گلے تے تیر نکال دے نے خون دا دکھ بھر کے آسمان وال سٹدے نے اللہ حسین اس پریشانی تے ہمت عطا فرماؤ اللہ حسین اس صدمے تے صبر عطا فرماؤ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ زخماں نال چور نے جوان پتر بھی شہید ہے دیکھیا کہ 2 منٹ رہ گئے میں بات ختم کر لگا جوان بیٹے بھی شہید ہو گئے جوان بھتیجے بھی شہید ہو گئے جوان بھائی بھی شہید آل جعفر بھی شہید ہو گئے آل عقیل تے آل مسلم بھی شہید ہو گئے آپ زخماں نال چور نے جسم تے انگ تے زخم لگے نے دل بھی زخمی ہے تے جسم بھی زخمی ہے زخماں نال چور ہو کے زمین تے ڈگ جاندے نے تے آسمان ول منہ کر کے کہندے نے صبر علی قضائکا صبر علی قضائکا صبر علی قضائکا لا الہ سواک اللہ جوان بیٹے شہید ہو گئے میں تیرے فیصلے ہم نے راضی اللہ جوان بھتیجے شہید ہو گئے میں تیرے فیصلے ہم نے راضی اللہ جوان بھرا شہید ہو گئے میں تیرے فیصلے ہم نے راضی اللہ میں آپ بھی زخماں دے نال چورو لا الہ سواک مالکا سارے دکھ برداشت کر کے میں پھر بھی اعلان کرنا تیرے تو علاوہ معبود
سارا کنبہ شہید کروا کے حضرت حسین فرما رہے نے مالکا اس حالت کے اندر بھی میرا عقیدہ ہے تیرے تو علاوہ معبود تے آج جدا عقیدہ ہے رب تو علاوہ معبود اور کوئی نہیں ہوئی حسینی ہے تے جڑا قبر دے سامنے چک جائے جڑا شجر دے سامنے چک جائے جڑا گھوڑے تے تھلے چک جائے اللہ دی قسم حسینی نہیں ہو سکتا حسینی او کوئی ہے جدا سر کٹ دے سکتے رب تو علاوہ کسی اور دے سامنے چک سکتا حضرت حسین نے اپنا پورا خاندان شہید کروا کے رب تو علاوہ کسی نو معبود نہیں منیا اور میں نو تو انو عقیدہ سمجھا کے گئے نے عقیدہ سکھنا دے تے اہل بیت کو سکھو جڑے کٹ گئے نے پر انہاں بے وفائیاں کیتیاں رب نال بے وفائیاں نہیں کیتیاں اللہ دی قسم اے نبی پاک دا گھرانہ سی اے میرے پیغمبر دے اہل بیت سی حضرت حسین دی فضیلت حدیثاں پڑھیے واقعہ کربلا سارا سنائیے بڑی لمبی داستان ہے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے صحابہ اہل بیت دا سچا پیار نصیب فرمائے بس اینا جملیاں میں بات ختم کرنا چاہنا کیونکہ پوری تقریر کے اندر میں اہل بیت دا ذکر کیتا ہے تے صحابہ دا ذکر نہ کرا انشاءاللہ آپ سب کرن گے دلائل نال تے میں تھوڑا جہا حصہ پا کے گل ختم کرنا چاہنا شک نہ کر صحابہ تے شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن جنہ دا ایمان کو سبحان اللہ انجنی محبت نہ کو سبحان اللہ شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن روحماؤ بینگم پڑھ ذرا قرآن وچ ایک نشان والیاں تے شک نہ کر ایمان وچ روحماؤ بینگم پڑھ ذرا قرآن وچ ایک نشان والیاں تے شک نہ کر ایمان وچ تیری سال نال مصطفیٰ تے گئے گزار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن سونے کملی والدے اور سونے تابدار گن ہر پاٹے ایمان نو ٹیسٹ لان لگا ویکھنا چاہنا کنے کو بیدار کر دیو کل صحابہ جنتی گن ساٹا اے ایمان گئے کل صحابہ جنتی نے ساٹا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے کل صحابہ جنتی گن رب کل صحابہ جنتی گن ساٹا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مدار گن آقا نال ویکھو یارو لیٹے وچ مدار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن ایک جملہ مصیبت نال پڑھو اللہ دی قسم میں نو پتہ لگے میں تقریر سنائیے تھی تو دل سنیے میں جملہ کہنا تو تسی کہنا حق چار شک نہ کر صحابہ تے حق چار یار گن کا شک نہ کر صحابہ تے سارے بولو شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے سونے رشتہ دار اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والدے اور سونے تابدار گن شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے اور سونے رشتہ دار گن